یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ بقرہ دا دوسرا رکوع اور ایہدے وچ منافقین دے بارے دسیا گیا۔ اللہ تعالیٰ فرماندے نیں، ومن الناس، اور لوکاں وچوں کجھ ایسے نیں، من یقول، جیہڑے آکھدے نیں، آمنا، اسی ایمان لے آئے، باللہ، اللہ تے، وبالیوم الآخر، اور آخرت تے، وما، اور نہیں، اوہ نہیں، ہم، اوہ، بمؤمنین، ایمان والے۔ یعنی آکھدے تے ہن زبان نال، اللہ تعالیٰ فرماندے زبان نال آکھدے نیں کہ کجھ لوک ایسے وی ہن کہ جیہڑے آکھدے نیں کہ اسی ایمان لے آئے ہاں، لیکن اوہ ایمان نہیں لے کے آئے، یعنی انہاں دے دلاں چ ایمان کوئی نہیں، صرف زبان نال آکھدے۔ تے اوہ کی چاہندے نیں؟ یخادعون اللہ، اللہ تعالیٰ فرماندے نیں کہ اوہ اللہ نوں دھوکا دیندے نیں، والذین آمنوا، اور ایمان والیاں نوں۔ اوہ اللہ نوں تے ایمان والیاں نوں دھوکا دینا چاہندے نیں۔ وما، اور نہیں، یخدعون، اوہ دھوکا دیندے، فریب کردے، الا، مگر، انفسہم، اپنیاں جاناں نال، اپنے آپ نال۔ اللہ نوں تاں کدے دھوکا نہیں دے سکدے، بلکہ اوہ ایہہ دھوکا سمجھ کے نا کہ اسی اللہ تے ایمان والیاں نوں دھوکا دینے پئے، اپنے آپ نال فریب لگے نیں کرن۔ وما یشعرون، اور لیکن انہاں نوں اس گل دا شعور نہیں، اوہ سمجھدے نہیں اس گل نوں کہ اسی دھوکا اپنے آپ نال لگے آں کرن۔ فی قلوبہم، انہاں دیاں دلاں چ، انہاں دیاں دلاں وچ، مرض، بیماری ہے۔ اللہ فرماندے انہاں دیاں دلاں چ بیماری ہے۔ کیہڑی بیماری ہے؟ نفاق دی بیماری ہے، منافقت دی بیماری ہے۔ فزادہم اللہ مرضا، تے اللہ تعالیٰ انہاں دی بیماری نوں ودھا دیندے، یعنی زیادہ کر دیندے نیں، ودھا دیندے نیں، بڑھا دیندے نیں۔ ہم، انہاں دی، اللہ، اللہ، مرضا، بیماری، اللہ انہاں دی اس بیماری نوں مزید بڑھا دیندے۔ ولہم، اور انہاں واسطے، عذاب الیم، دردناک عذاب۔ الیم یعنی دردناک، الم وچوں نکلیا، الم درد نوں آکھدے نیں تے الیم دردناک نوں آکھدے نیں۔ تے کیوں؟ کیونکہ بما، اس وجہ نال، کانوا یکذبون، اوہ جھوٹ بولدے نیں۔ اس جھوٹ دی سزا اللہ تعالیٰ انہاں نوں ایہہ دیندا ہے، اک تے انہاں دی بیماری نوں مزید ودھا دیندے اور فیر انہاں واسطے دردناک عذاب وی ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں دردناک عذاب دین گے۔ وَإِذَا، جس وقت، قِيلَ، انہاں نوں آکھیا جاندا، لَهُمْ، انہاں نوں، لَا تُفْسِدُوا، نہ فساد پھیلاؤ۔ یعنی جس وقت انہاں نوں آکھیا جاندا نا، فِي الْأَرْضِ، زمین وچ، یعنی زمین وچ کسے قسم دا فساد نہ پھیلاؤ۔ قَالُوا، تے آکھدے نیں، إِنَّمَا، صرف، نَحْنُ، اسی، مُصْلِحُونَ، اصلاح کرنے، اسی تے صرف اصلاح کرنے والے آں۔ أَلَا، أَلَا دا مطلب ہوندا ہے سن لو یا خبردار ہو جاؤ۔ اللہ تعالیٰ فرماندے، خبردار، إِنَّهُمْ، ایہہ ہی نیں، بے شک ایہہ ہی، هُمُ الْمُفْسِدُونَ، ایہہ ہی نیں جیہڑے فسادی نیں۔ وَلَٰكِن لَا، لیکن نہیں انہاں نوں، يَشْعُرُونَ، ایہہ شعور، اس گل دا شعور نہیں نیں، لیکن حقیقت وچ فساد پھیلانے والے خود ہی نیں، فسادی خود ہی نیں۔ اور تسی خود نوٹ کرو کہ جس وقت کوئی بندہ اتنا بہت زیادہ جیہڑا اگاں لنگھ جاندا نا گناہاں وچ، تے جس وقت اوہنوں سمجھانے دی کوشش کرو نا، تو اوہ اپنی انا دا مسئلہ بنا کے، تے بلکہ اوہ الٹا دوسرے تے جیہڑا سارا الزام لا دیندے۔ انہاں دے بارے چ اللہ تعالیٰ فرماندے نیں کہ اوہ اصلاح دی کوشش یا نہیں کردے یا مندے نہیں ہے کہ اسی فساد پھیلانے، بلکہ آکھدے نیں اسی تے اصلاح کرنے آں۔ وَإِذَا قِيلَ لَهُمْ، جس وقت انہاں نوں آکھیا جاندا ہے، وَإِذَا دا مطلب جس وقت، قِيلَ، آکھیا جاندا ہے، لَهُمْ، انہاں نوں، آمنوا، ایمان لے آؤ، کما، جس طرح، آمن الناس، ہور لوک ایمان لے کے، قالوا، اگوں کی آکھدے نیں؟ آکھدے نیں، أنؤمن، کیا اسی ایمان لے آئیے؟ کما آمن السفہاء، جس طرح اوہ بیوقوف ایمان لے آئے۔ یعنی جیہڑے ایہہ ایمان والیاں نوں بیوقوف آکھدے نیں، صحابہ کرام نوں بیوقوف آکھدے نیں کہ انہاں نے اپنیاں ساریاں جیہڑیاں زندگیاں اس ویلے اسلام وچ وقف کر دتیاں، اسلام قبول کیتا تے کتنیاں مشکلات، پریشانیاں تے پہلے انہاں دیاں زندگیاں کس طرح دیاں زندگیاں ہیاں۔ تے آکھدے نیں ایہہ تے بیوقوف ہن، انہاں نے ساری دنیا چھوڑ چھاڑ کے، ہر دنیا دی آسائش نوں چھوڑ کے تے مشکلات وچ اپنے آپ نوں گھیر لیا۔ ألا، سن لو، یعنی بے شک خبردار ہو جاؤ، إنهم، ایہہ ہی نیں، هم السفہاء، جیہڑے بیوقوف ہن، ولكن لا يعلمون، لیکن جاندے نہیں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، انہاں نوں تے سمجھ نہیں ہے، جیہڑے ایمان والے نیں، انہاں نے اپنیاں دنیا دیاں زندگیاں دے کے تے آخرت دی زندگی خرید لئی نا، اللہ دی رضا وچ اپنے آپ نوں دے دتا اور آخرت خرید لئی۔ عقل مند ہوئے نا، لیکن ایہہ بیوقوف ہن جنہاں نے دنیا واسطے، جیہڑی چند دن دی دنیا ہے، اس دنیا واسطے آخرت نوں برباد کر دتا۔ لیکن انہاں نوں اس گل دی سمجھ نہیں آندی اور نہ ہی ایہہ سمجھنا چاہندے۔ وَإِذَا، جس وقت ملدے نیں، لقوا الذين، وَإِذَا لَقُوا الَّذِينَ، جس وقت ملدے نیں انہاں نوں، جنہاں نوں، آمنوا، جیہڑے ایمان لے کے آئے، یعنی جس وقت ایمان والیاں نوں ملدے نیں، قالوا آمنا، آکھدے نیں اسی تے ایمان لے آئے۔ وَإِذَا، جس وقت، خلوا، اکیلے ہوندے نیں، تنہا ہوندے نیں، کلھے ہوندے نیں، إِلَىٰ شَيَاطِينِهِمْ، انہاں شیطاناں کول، جیہڑے اپنے جیہڑے سردار سرغنے انہاں دے ہن نا، جیہڑے انہاں نوں جنہاں نے اگے لایا ہوندا۔ قالوا، تے آکھدے نیں، إنا، بے شک اسیں، معكم، تہاڈے نال، اسیں تے تہاڈے نال آں۔ إنما، صرف، نحن، اسیں، مستهزئون، مذاق کرنے آں۔ یعنی اسیں تے مومناں نال صرف مذاق کرنے آں، اونج تے اسیں تہاڈے نال آں، دلوں تے اسیں تہاڈے نال آں، اسیں ایمان کوئی نہیں لے کے آئے۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں کہ الله يستهزئ بهم۔ اللہ فرماندے، اللہ تعالیٰ دی ذات، ویسے تاں ایہدا مطلب ایہہ بندا کہ اللہ استہزاء فرماندے، لیکن کیونکہ اللہ دی شان ایہہ نہیں ہے، اس وجہ نال اتھے اسیں ایہدا مطلب ایہہ لاں گے کہ اللہ تعالیٰ دی ذات انہاں نوں اس مذاق دی سزا دیندے۔ ويمدهم، اور انہاں نوں ڈھل دے دیندے، یعنی انہاں نوں جیہڑا اوہ چھوڑ دیندے نیں، تاکہ في طغيانهم، اوہ اپنی جیہڑی سرکشی ہے نا، طغیانی سرکشی نوں آکھدے نیں، هم، انہاں دی جیہڑی سرکشی ہے اوہدے وچ، يعمهون، بھٹکدے رہن۔ یعنی ایہہ اپنی سرکشی وچ اس طرح بھٹکدے رہن، انہاں نوں سمجھ ہی نہ آوے۔ اللہ انہاں دی رسی نوں کھلا چھوڑ دیندے، تاکہ انہاں دے اندر دیاں خباثتاں ہور ظاہر ہو جان۔ أولئك الذين اشتروا الضلالة۔ اللہ فرماندے، ایہہ اوہ لوک ہن، أولئك الذين، ایہہ اوہ، اشتروا، جنہاں نے خرید لئی ہے، الضلالة، ضلالت، یعنی گمراہی، بالهدى، ہدایت دے بدلے۔ یعنی انہاں نے ہدایت دے بدلے، ہدایت نوں دے کے تے گمراہی خرید لئی ہے۔ اشتریٰ دا مطلب ہوندا کہ کوئی چیز دے کے کوئی لینا، خرید و فروخت کرنا۔ جس طرح اسیں کوئی وی خریداری کرنے آں یا شاپنگ کرنے آں، تے کے کرنے آں؟ پیسے دینے آں یا کوئی چیز لینے آں، یا پہلے زمانیاں چ کوئی چیز دئی دی تے کوئی چیز لے لئی دی اوہدے بدلے۔ تے انہاں نے کے کیتا ہے؟ گمراہی لے لئی ہے تے ہدایت دے دتی ہے۔ یعنی انہاں نے ہدایت دی طلب ہی نہیں کیتی، ہدایت دا راستہ اختیار ہی نہیں کیتا۔ ما ربحت، اور نہیں انہاں نوں فائدہ پہنچائے گی، انہاں نوں کوئی فائدہ نہیں پہنچائے گی۔ تجارتهم، انہاں دی تجارت، یعنی جو کجھ انہاں تجارت کیتی، یعنی لین دین کیتا، شاپنگ کیتی، خریداری کیتی، ایہہ انہاں دی جیہڑی تجارت ہے نا، انہیں انہاں نوں کوئی فائدہ نہیں پہنچایا، نہ ہی اگوں پہنچائے گی۔ وما كانوا مهتدين۔ اللہ فرماندے نیں، ایہہ جیہڑی سود مند تجارت یا سودا ہے نا، اوہدی راہ دا انہاں نوں پتہ ہی کوئی نہیں، انہاں نوں صحیح راستے دا پتہ ہی نہیں جتھے انہاں نوں نفع حاصل ہونا۔ ایہہ جاندے ہی نہیں اوہ راہ، سدھی راہ نوں جاندے ہی نہیں۔ مثلهم، انہاں دی مثال اسے طرح ہی ہے، كمثل الذي استوقد نارا، اس طرح کہ جس طرح اک بندہ اگ جلا کے بہندا ہے اور روشن کردا ہے اگ نوں، فلما، جس وقت، أضاءت، جگمگا اٹھدا ہے، ما حوله، اس دا ارد گرد، یعنی جتھے اوہنے اگ جلائی ہے اوہدے اگے پچھے روشنی ہو جاندی ہے، روشن ہو جاندا ہے ارد گرد دا ماحول۔ ذهب الله، اللہ لے جاندا ہے، بنورهم، انہاں دی روشنی نوں، وتركهم، اور چھوڑ دیندا ہے انہاں نوں، في ظلمات، اندھیریاں وچ، لا يبصرون، ایہہ کجھ وی نہیں سجھدا انہاں نوں، کجھ نظر نہیں آندا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ انہاں دی، منافقاں دی مثال اس طرح دی ہے کہ ایہہ جس طرح اک بندہ اگ جلا کے بہندا ہے تے جس وقت صحیح طرح روشن ہو رہندا ہے تے اللہ تعالیٰ اس دی اگ نوں بجھا دیندے، اندھیرا ہی اندھیرا ہو جاندا ہے اور انہاں نوں کجھ دکھائی نہیں دیندا، کیونکہ اللہ تعالیٰ نے انہاں نوں حق دی راہ دسی، انہاں نوں زبان نال کلمہ پڑھیا، لیکن کیونکہ دل نال تصدیق نہ کرنے دی وجہ نال انہاں کولوں ایہہ جیہڑا کوئی انہاں دا ایمان دا تھوڑا بہت سعادت انہاں نوں زبان نال ملی، اوہ وی اللہ تعالیٰ انہاں کولوں واپس لے لئی۔ صم بكم عمي، آکھدے بہرے، گونگے، اندھے۔ فهم لا يرجعون، ایہہ فیر نہیں لوٹ کے آونے۔ یرجعون ہوندا لوٹ کے آونا۔ ایہہ فیر دوبارہ کدے نہیں لوٹ کے آون گے۔ ایہہ اسے طرح ہی ہو گئے جس طرح اندھے تے بہرے تے گونگے نیں، کیونکہ جیہڑیاں صلاحیتاں اللہ تعالیٰ نے سانوں اکھاں، کن وغیرہ دتے نیں اور زبان دتی ہے، انہاں دا مقصد ہے حق نوں پہچاننا، حق نوں سمجھنا، حق نوں بولنا۔ تے جس ویلے اسیں انہاں چیزاں نال ایہہ کوشش نہیں کردے اس نوں پہچاننے دی، اس دے راستے تے چلنے دی، تے فیر اوہ اسے طرح ہی ہے جس طرح اللہ تعالیٰ دی ذات آہستہ آہستہ انہاں دی صلاحیت، جیہڑی اصل صلاحیت ہوندی ہے نا، اوہ ختم کر دیندے نیں۔ ایہہ اوہ فیر اکھاں ہونے دے باوجود تے زبان ہونے دے باوجود، سماعت ہونے دے باوجود اسے طرح ہی ہوندا ہے بندہ، جس طرح اوہنے سنے ہی کوئی نہیں، دیکھے ہی کوئی نہیں، اس تے اثر نہیں ہوندا، اوہدے دل تک اثر نہیں جاندا۔ دوسری مثال اللہ دی ذات نے دتی ہے کہ أو كصيب من السماء، یا جس طرح کہ آسمان توں پانی اتردا ہے، فيه، ایہدے وچ، ظلمات، اندھیریاں، ورعد، گرج ہے، وبرق، اور چمک ہے۔ یعنی یا اس طرح مثال ہے کہ آسمان وچ توں جس وقت بارش ہوندی ہے تے اتردا ہے، ظاہر ہے اوہدے وچ اور اندھیرا وی ہوندا ہے، گرج چمک وی ہوندی ہے۔ تو يجعلون أصابعهم، تے اپنیاں انگلیاں ٹھونس لیندے نیں، في آذانهم، اپنیاں کناں وچ، من الصواعق حذر الموت، کڑک دے سبب نال موت دے ڈر توں۔ جس ویلے کڑک ہوندی ہے تے اک دم ڈر لگدا نے، جس طرح اسیں مرن لگے آں، تے اک دم اپنیاں انگلیاں نوں کناں چ ٹھونس لیندے نیں اس توں بچنے واسطے۔ اللہ فرماندے، والله، اللہ تعالیٰ نے، محيط، گھیرے ہے، بالكافرين، کافراں نوں۔ یعنی ایہہ اللہ تعالیٰ فرماندے، جو مرضی ایہہ کر لین، اللہ تعالیٰ اوہناں نوں گھیرے، اللہ دی پہنچ توں باہر نہیں ہو سکدے۔ فیر ایتھے اوہناں منافقاں دی مثال دتی جا رہی اے کہ جیہڑے ایمان لے کے آندے نیں، لیکن مشکلات نوں دیکھ کے نا، اوہناں ایمان تے لے آئے، لیکن تردد اے، شک اے، شبہ اے، ڈانواں ڈول ہن۔ صحیح طریقے نال جیہڑا نا اوہناں نوں یقین نہیں اے۔ تے اوہ جس وقت کوئی اچھائی دیکھدے نیں تے ادھر مسلماناں لئی فتح ہوندی اے یا اچھائی آندی اے تے ادھر ہو جاندے نیں، تے جس وقت ایہناں نوں مشکل، تکلیف، پریشانی دیکھدے نیں تے دوسرے پاسے ہو جاندے نیں۔ تے اوہناں دے بارے چ اللہ تعالیٰ فرماندے، یکاد البرق، اس طرح لگدا اے جس طرح، یخطف، اچک لئے گی، ابصارہم، ایہناں دیاں نگاہواں نوں، یعنی اچک ہوندا اے ایسا کر کے اکدم کوئی چیز جھپٹ کے تے اوہنوں کڈھ کے لے جانا کسے، اوہنوں آکھدے نیں۔ تے اللہ فرماندے نیں کہ اس طرح لگدا اے کہ جیہڑی بجلی کڑکدی اے نا، ایہناں دیاں اکھاں نوں اچک لئے گی، یا ایہناں دے بصارت، جیہڑی نظر دیکھنے دی قوت اے نا، اوہنوں اللہ دی ذات سلب کر لینی۔ کلما، جب، اضاء لہم، کوئی روشنی ہوندی اے، چمک ہوندی اے، لہم، اوہناں واسطے، مشوا فیہ، ایہدے وچ چلن لگ پیندے۔ یعنی جس ویلے کوئی ہوندی اے نا بارش وچ بجلی، تے اوہ چلنا شروع کر دیندے نیں۔ واذا اظلم، اور جس وقت اندھیرا ہوندا اے، علیہم، اوہناں تے، قاموا، اوتھے کھلو جاندے۔ لو یشاء اللہ، اگر اللہ چاہندا، لذہب، تے لے جاندا، بسمعہم، ایہناں دے کن، وابصارہم، اور ایہناں دیاں اکھاں، یعنی جیہڑیاں قوتاں نیں اوہناں نوں اللہ دی ذات سلب کر لیندے، ختم کر دیندے۔ ان اللہ علی کل شیء قدیر، بے شک اللہ سب کجھ کر سکدا اے۔ یعنی ایہہ اوہناں دے بارے وچ اے جیہڑے ڈانواں ڈول ہن، جیہڑے منافق ہن، اوہناں دے واسطے ایہہ دو ہی قسم دیاں مثالاں دتیاں۔ پہلے اوہناں منافقاں دی مثال اے کہ جیہڑے زبان نال تاں کلمہ پڑھدے نیں، لیکن دل وچ ایمان نہیں لیاندے، تے دوسرے اوہ نیں کہ جیہڑے نا، ہاں، اوہناں دے سامنے ہر چیز حق نوں واضح ہو جاندی اے دلائل دی روشنی چ، لیکن اوہ اس توں فائدہ نہیں اٹھاندے۔ تے سارے قسم دے منافق ایہناں چ داخل ہن۔ تے ایہناں چ ایہہ نیں کہ جیہڑے ایمان تے لیاندے لیکن مشکلات نوں برداشت نہیں کر سکدے۔ تے اوہ جس وقت آسانی آندی اے تے مسلماناں نال ہو جاندے، تے جس ویلے مشکل آندی اے تے اوہ پچھے ہٹ جاندے۔ تے اللہ تعالیٰ دی ذات سانوں جیہڑا نا اس دی سمجھ عطا فرمائے اور سمجھ کے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام۔